بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے بیلیو، سید تنویر نقوی پنجابی چینل بیٹھک توں تہاڈی خدمت دے وچ حاضر ہے۔ ہیر دے کرداراں دے بارے گل چل رہی سی کہ ہیر دے کرداراں دے وچ وارث شاہ صاحب نے ہیر نوں روح دے کردار وچ پیش کیتا ہے، رانجھے نوں کلبوت دے، قیدو ہے جیہڑا اوہ شیطان ہے اور سہتی موت ہے، اور کھیڑے نیں جیہڑے اوہ عزرائیل ہے۔ اور سلطان باہو رحمت اللہ تعالیٰ علیہ نے فرمایا، من عرف نفسہ فقد عرف ربہ، کہ جنہیں اپنے نفس نوں سنجھان لیا، اس نے اپنے رب نوں سنجھان لیا۔ تے اس واسطے قیدو جیہڑا شیطان ہے، نفس امارہ ہے، جنہیں ایہدے تے قابو پا لیا انسان نے، اوہ سمجھ لو پار لنگھ گیا، اوہنوں نفس مطمئنہ حاصل ہو گیا، اللہ دی بارگاہ دے وچ اس نوں کامیابی لبھ گئی۔ اور جیہڑے ویلے ہیر دیاں چیکاں دی آپ بیان فرماندے نیں وارث شاہ صاحب، اوہدے توں مراد ایہہ ہی ہے کہ جیہڑے ویلے ساڈی روح نوں جیہڑا ہے، ہیر دیاں چیکاں دی آواز توں مراد ایہہ ہی ہے، جیہڑے ویلے فرشتہ عزرائیل لین آوندا ہے تے ہر بندے دیاں چیکاں نکلدیاں نیں۔ بندہ یاد کرے، اپنے وچ کردار بندہ ڈھونڈے، ساڈے اندر ایہہ سارے کردار موجود ہوندے نیں۔ قیدو، ایہنوں صحیح کرن دی لوڑ ہوندی، نفس امارہ نوں۔ تے اسے طرح ہر بندے دے جیہڑے ویلے موت the time آوندا ہے، اوہدیاں چیکاں نکلدیاں نیں، میں کی پیا کرنا۔ تے اس واسطے ہیر دی ماں ہے جیہڑی، اوہنوں کی آکھدی ہے، نی تیرے مکھ توں لالیاں رس گئیاں، کنے بلاں دا ہاسا اڈا دتا۔ گلی لکڑی وانگ پئی دھوہنی ایں، کدے بول اوینیاں تا دتا۔ اسی چودھری مڈھ قدیم دے ہاں، توں تے بھرم وقار ونجا دتا۔ تیرے بے مہارے شباب اتے کیہڑے سوز نے رنگ چڑھا دتا۔ اگوں ہیر کی ماں نوں جواب دیندی اے توحید دی شکل دے وچ، وارث شاہ صاحب لکھدے نیں، لم یلد ولم یولد جیہڑا، تے اوہدے گناں عین عیان رانجھا۔ مائے لیکھاں دی لا شریک ہاں میں، نی مینوں رب نے کیتا اے دان رانجھا۔ میرے دوہڑے تے قصیدے تے گیت غزلاں، انت قلم دی نعت آن رانجھا۔ میرا سوز آموز حبیب رفیق ازلی، میری لے سر تال دے تان رانجھا۔ اوہدے چاکراں دی نی میں ہاں نوکر، نی بڑے مان نیں اوہدی سرداریاں دے۔ کئی صفی کلیم خلیل ہو گئے، ایہہ شان نیں اوہدے درباریاں دے۔ او انما یرید خدا پڑھدا، تے پیندے سر سجدے نوری ناریاں دے۔ سبھی در دے نبی رسول نوکر، اوتھے مل کی سوز وچاریاں دے۔ وارث عشق دے باغ وچ ہے بیٹھا، تے کرے لفظاں نال گلکاریاں نیں۔ او کتے پریم دی ونجلی وجدی اے ہو، کتے املاں باجھ ہواریاں نیں، کتے کاں نوں دے کے جٹی تے بازاں نال پیا لیندا اڈاریاں نیں۔ او وارث شاہ پیر اوہناں عاشقاں دا، جنہاں جت کے بازیاں ہاریاں نیں۔ تے وارث شاہ دا شعر الہام سمجھو، کوئی کمی نہ ایہدی تاثیر دی اے۔ او جنہاں وچ سمندراں کھیڈ کیتی، لوڑ اوہناں نوں سدا پنج پیر دی اے۔ تے گلاں وچوں گل پیا کڈھدا اے گل وارث، او گل ہیر دی کدوں، گل ہیر دی اے۔ او وارث شاہ نے جو فرما دتا، او گل پتھر دے اتے لکیر